لیکن اپنے بیٹے دے نام انتقال کوئی نہ کر کہ اس کی سربراہی، اس کی امارت، اس دا لیڈر میرے ہی نسل تے خاندان وچوں ہی ہو سکتا ہے۔ دین کسے شخصیت دا محتاج نہ ہے، اور اے چناؤ رب دا ہوندا ہے، جس کولوں جتنا چاہے دین دا کم لینا چاہے۔ دنیا دی کوئی بھی طاقت اس دین حق دے مقابلے دے اندر دیوار نہیں بن سکتی۔ اسے سلسلے دے اندر اسے سوچ تے اسے نظریے تے بہت لمبا عرصہ سوچ بچار کر دیا ہویا، صبر و تحمل کر دیا ہویا، بالآخر انسان ہون دے ناطے نال صبر دی بھی کوئی حد ہوندی ہے۔ ایک بندے نو جان بوجھ کے میدان وچوں آہستہ آہستہ دھکیل دیاں دھکا دیندیاں دیوار نال کھڑا کر دیتا جائے، تو بالآخر اس دی برداشت جس حد تک ہوندی ہے، جس وقت اس دے بھی صبر دا پیمانہ لبریز ہونا ہے، تو اس دھکا دیون والے بندے واسطے اس دا خمیازہ بھگتنا بہت مشکل ہو جاندہ ہے۔ دین دا معاملہ ہے، دنیا دا تا ہے نہیں، اور جس طرح کہ میں دسے ہے، دین کسے دا محتاج نہیں، کسے ایک در دا پابند نہیں، بھیکاری نہیں، بدھو گیری اس دے اندر کائی نہیں۔ میں اگر جے سابقہ امیر دے نال رہا ہاں تو بھی الحمدللہ اسے مشن تے موقف تے ہم، اسے جماعت تے ہم، مرکزی اشاعت التوحید و سنہ دے اندر۔ مگر کچھ وجوہات دی بنا تے صرف اتنا ایک دسنا ضروری ہے کہ میں پاسا پرتے آئے، رخ بدلے آئے، دین تے مذہب نہیں بدلیا۔ الحمدللہ اے ادنا جیا نہ اہل نہ لائق ہی سمجھو، جس شخصیت دا بیٹا ہے، گھروڑی ہے، چھیکڑی ہے، اس نے اپنے اللہ نال وعدہ ہی کیتا ہویا ہے کہ جس قلعے تے پیو کھلار گیا ہے، سر بھاویں دو ٹوٹے ہو ونجے، نہ اے جماعت چھٹ دی ہے، نہ اس دا موقف تے مشن چھٹدا ہے۔ ہاں فرق یہ ہے، جدن دین دا معاملہ ہوئے یا دنیا دا معاملہ ہوئے، جس جگہ تے توانوں عزت نہیں دیتی جا رہی، تو ضروری نہیں کہ تساں وات بھی انہاں دی کاچھے چی وڑے رہ ونجو۔ ایہو جے معاملے دے اندر دنیا دا ہوئے یا دین دا ہوئے، حق پرست جڑے ہوندے ہیں، حق دا پرچار کرن والے ہوندے ہیں، انہاں نو اس کھوٹی اور کھری چیز دے اندر امتیاز پیدا کرنا چاہیے ہے، کون حق تے ہے، کون نہ حق تے ہے۔
مگر شومی یہ قسمت ہے کہ اس پرفتن شور شرابے دے دور دے اندر ترے قسم دے لوگاں دی کثرت ہے۔ پہلے نمبر تے منافقت عروج تے ہے، ٹپے ٹپے دوتے منافق ملتا ہے۔ یہ نفاق دی جڑی مرض ہے، منافقت ہے، بغض ہے، عداوت ہے، یاد رکھو چاہے بیت اللہ دے اندر بھی کوئی کھلو کے ایمان تے اسلام دا دعویٰ کرے، جب تک منافقت اندروں ختم نہ ہوئے بالکل دھوتا کچیا کافر ہی ہے، مومن تے مسلمان نہیں ہو سکتا۔ جیڑے جھگے تے جیڑے کمرے دے اندر ایمان نے رہنا ہے، بیٹھک بناونی ہے، ایمان ایڈی کوئی سستی تے عام چیز نہیں، ہر گندی شاید اتے ڈھائے ونجے، پہلے اس واسطے طیب تے طاہر ہونا پوندا ہے۔ بالآخر چل دیا چلا دیا میں بھی سوچ بچار اس معاملے تے کردہ رہا، گزارش یہ ہے کہ ہون تک بہت صبر کیتا ہے، ہر ظلم، ہر زیادتی، ہر وعدہ برداشت کر کے پھر بھی اسے میں تمے تے لالچ دوں امیر دے نال کھلا رہا کہ کسے طریقے لوگ یہ نہ سمجھیں اسے جماعت دے اندر پھوٹا تروٹا نہ پیدا ہو جائے، تفرقہ بازی نہ پیدا ہو ونجے، دشمن جڑے ہن پہ او خوش ہو سن جو میرے اندر آئی، میں تو بھی اس دوتے صبر و تحمل نال رہ کے اتنے سال یا وقت گزارے ہیں، مگر جڑی چیز دا خطرہ وہ عیسائیوں پہلے کر دیتی ہے۔ جس طرح کہ ہوں پہلے بھائی دس رہا کہ سلو دا معاملہ آیا ہے جماعتی لیول تے، نروار دا نمبر آیا تو انہاں ہاتھ کھڑے کر دیتے ہیں کہ اساں نروار ہوئے تو سلو نہیں کرنی۔ سچا بندہ تا یہ جی گلاں تو نہیں نہ بھجدا، آدھن نہ جی اندر ہوئے سچ تے گلی چ کھلا نچ۔ باقی اسے معاملے تے کچھ دن پہلے سگر علماء کرام دی کانفرنس ہے، سپیشل انہوں بلوایا گیا ہے، مگر اتھے بھی منافق لوگاں دی منافقت دے گڑدال دی وجہ تو، ٹینشن ڈپریشن دی وجہ تو میں کسے وجہ تو انہوں دے نال نہیں حاضر ہو سکیا۔ انہاں علماء کرام دی بھی دل آزاری ہوئی ہے، خیر اس دے ازالے واسطے دیر آئے درست آئے، میں ہون حاضر خدمت ہو گیا ہاں، اور اپنا تحیہ دل دے اندر ایک کیتا ہے، رستہ ہی چناؤ کیتا ہے۔ سابقہ سن لو کہ جیڑا امیر پہلے آئی یا جو جنہاں نے بنایا ہویا ہے، سوشل میڈیا تے بھی لوگ سن رہے ہیں، میرا اس امیر نال کسے قسم دا کوئی بھی تعلق نہیں ہے۔ میں اپنا امیر جماعتی لحاظ نال، صداقت دے لحاظ نال، علم دے لحاظ نال، عمل دے لحاظ نال، احسن انداز نال، کردار دے لحاظ نال اپنے امیر دا انتخاب کیتا ہے علامہ عمر حیات دہلوی صاحب دا۔ شاعت التوحید و سنت علامہ عمر حیات دہلوی، مشر علامہ مسیح خان ملتانی، نعرہ تکبیر۔ تساں دین نو پاگلیاں دی کھڈی سمجھے ہویا ہے، مذاق بنائے ہویا ہے۔ انشاءاللہ العزیز اگر اس نالائق دے اس بوت دے اندر سا رہا تو اے دوویں ہاتھ ہاتھ پا کے اسے پیو دی جماعت مرکزی اشاعت التوحید و سنت دے اندر چل کے تونوں وکھائی سن کہ جماعت نو کس طریقے چلایا جاندہ ہے۔ بھئی سدھی گل نچن لگی تا گھنگھٹ گیا ہے جی،
ہر موقع دے انہوں نے پالیسی کھیڈ کے لتاں چھکن دی کوشش کی تھی آدھو کہ نہ مار تے نہ کوٹ تے آندر چا گھٹ پھر کھلو کہ اگر یہ دعویٰ کرنا اے میرے پیو دی جماعت ہے تساں بناونی ہے تو اپنے پیو دی بناؤ میرے پیو نے مشن چلایا ہے قرآن دا رستہ دکھایا ہے مرکزی اشاعت التوحید والسنہ دین دتے حق دتے بر مبنی کتاب قرآن کلام اللہ دے عین مطابق چلن والی تو اس نے صرف یہ دعویٰ نہیں کیتا یا انتقال نہیں کرا گیا کہ اس دتے چل سی کلیم اللہ چل سی نعیم اللہ چل سی صفی اللہ چل سی عصمت اللہ چل سی اے دین کسے واسطے جاگیر تے وراثت نہیں ہے کسے دی جاگیرداری نہیں ہے رستہ پہلا سب تو پہلا ہے امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والا اے جماعت ہے تو اسے ناج تے اسے طرز تے عمل پیرا ہو کے چلن والی ہے اے بھی اس دین دے معاملے دے اندر علامہ احمد سعید خان رحمت اللہ علیہ دی محتاج نہیں ہے علامہ احمد سعید خان رحمت اللہ علیہ نے تو اپنے سر تو بار لہا کے قرآن دے موتی بکھیر کے تواڈے اتے ایک ذرہ ذرہ پارا پارا نقشہ نقشہ حق واضح کر دیتا ہے دنیا کائنات دے اندر اگر جے انسان ہے تا او ہے جڑا آسمان تلے زمین دوتے اگر جے مذہب حق ہے تا مرکزی اشاعت التوحید والسنہ دی منشا دے مطابق عمل پیرا ہو کے چلن والا ہے پھر اگو اعتراض آیا کہ جناب اکھے میری ضد دی خاطر اللہ دے دین نال غداری کر رہے ہیں بندہ گل کرے سیاںا قیاس کرے تیری ضد دی خاطر اسا اللہ دے قرآن نو چھوڑنا ہے مزید چھپر نہ اٹھاؤ اگے ڈھیر سارے اٹھی گئے ہیں مزید میں گڑدال نہیں گھٹنا چاہتا میں صرف پاسا بدلے آئے جماعت مرکزی اشاعت التوحید والسنہ اور اس دا موقف تے مشن اور اے نام قیامت دی صبح تک واسطے کوئی مر کے جم کے لگا آوے ساڑھے کولو مرکزی اشاعت دا نا کوئی نہیں کر سکتا کیونکہ سانو اسے بہٹن دوتے امام انقلاب نے کھلا رہے اور اللہ اسے دوتے خاتمہ ایمان نصیب فرمائے پہلی چیز ہوں اس وقت بھی سوشل میڈیا دوتے کئی بکواسی بکواسات کر رہے ہیں سنن دے اندر دیکھن دے اندر بھی آ رہے ہیں انہاں دے اندر زیادہ تر او لوگ ہیں جڑے نہ ساوریاں دے ہیں تے نہ پیکیاں دے شیطان ہیں بس درمیان دے اندر انہوں نے شرارت کرنی ہے کہ کسے طریقے کوئی نہ کوئی فساد تے تماشا بنے آ رہا ہے بہرحال یہ تو ویک سو تساں ہٹ دی رنگ کٹ سی جیڑی اس وقت سب تو وڈی مرض ہے نا منافقت دی اللہ پاک نے قرآن مقدس دے اندر کئی مثالہ نال سمجھایا ہے واضح فرمایا ہے کہ دھیان کرو جدڑ دین حق دا اعلان آ گیا ہے پیغام آ گیا ہے پھر دوگلا پالیسی اختیار نہ کرو اگر جے رلنا ہے تو اتھے دین دا معاملہ آوے قلت تے کثرت دا سوال نہیں ہوندا سینہ تڑ کے حق والیاں دے نال جڑ ون اللہ فرماندا ہے اے اصل اے جماعت ہے پئی اولائکا حزب اللہ اے میں اللہ دا گروہ اے ٹولا ہے جماعت ہے جنہاں دے سینے دے اندر وسن والا میں رب دا قرآن ہے پیا اور ایو جائے حق پرستاں دی
اللہ فرماندا ہے میں اتنی تائید کرے نہ اتنا حیا کرے نہ کہ جے اگر کوئی نفاق دیا مرضاں آلہ آ جاوے مشرک آ جاوے کافر تے بدتی آ جاوے گناہگار آ جاوے ایو حق پرستاں دی صحبت تے سنگت دے اندر بیٹھ کے جھوٹے چا تاویں اس دے دل دے ارادیاں نو ویکھ کے انہاں مومناں تے مسلماناں دے نال بیٹھ کے انہاں دی ریس کرن نال بھی میں اس دے اندر باہر دے ساری غلاظتاں دھو کے طیب تے طاہر کر چھوڑیندا ہوندا مگر اج کل زیادی پالیسی چل رہی ہے منافق آپ تو وڈا ویکھے کتے یار کو یہی کریندا ہے آپ تو ہینا ویکھے روب جما کے اس دوتے کنٹرول کرن دی کوشش کریندا ہے برا بھلا آدھا ہے اپنے برابر دا ویکھے تو سیاست کر کے لتاں چھکیندا ہے اللہ نے فرمایا ہے جڑے مومن تے مسلمان ہوندے ہن حق والے ہوندے ہن انہاں دی خاصیت یہ ہے پہلی چیز ہے کہ سینہ تڑ کے حق والے دے نال رل جاؤ تے جتھے منافقت دا زور ہو جائے تے ویکھو کہ اتھے ساڈے ایمان اپنے دے نو خطرہ ہے تو یہ جائے جاہل تے منافق نال کلام کرنا بھی ضروری نہیں ہے جس نے پتہ ہے جو ہے اس سریاں دا اجہل ترین انسان اس نو جتنا ہی کھلے سائیں اتنا گند نکل سی تو اس تو بہتر ہے کہ وہ نواق سات سلام ہے نہیں وڑ باویں سر گندے دے دی دے وینا وانا بہرحال جی ضروری جڑیاں اس وقت ہن معروضات میں پیش کر دیتیاں ہیں وقت بھی مختصر رہے تے آنکھو تو یہ 5 منٹ میں بھی مختصر لا لواں ہیں جی ایک گندی عادت آج تو بعد چھوڑ دے خطبے والی باقی جیڑی 100 منے تھا ہے جا من اقصى المدينة من اقصى المدينة رجل يسعى اللہ کریم نے فرمایا ہے اے میرا محمد الرسول اللہ انہوں اے جاہل ہان پائے تے تو انہوں حق والا قرآن دا رستہ وکھایا تے بندہ میرے دربار دے اندر بھی سرخرو تے کامیاب بھی اوہ ہوندا ہے جس دا حق والے نال تعلق تے جوڑ پیدا ہو جاوے وات بھاویں جڑے ویلے دین دا معاملہ آونے وات ایک پاسے ایک کلا حق پرست کھلوتا ہویا ہے دوے پاسے 44 لاکھ دی آبادی ساری رل کے آئی کھلوتی ہے مگر وات بھی اس دے سینے دے اندر حقانیت دا پیغام کھلوتا ہویا ہے اس دے سینے دے اندر اللہ دا سچا دین کھلوتا ہویا ہے او ایک بندہ 44 لاکھ دی آبادی نال وقت بھی مقابلہ کھلا کریندا ہے وہ اعلان پیا کریندا ہے بدا بیننا و بینکم العداوہ بدا بیننا و بینکم العداوہ او میرے لگ دے لیندے او میری قوم تے برادری او میرے سارے دشمنوں تے اپنے آؤ تساں جے اگر کلے ابراہیم نو اگر مناویں آئے کھلوتے ہو یار کیڑی گل تو ساڈے کولو رٹھا کھلائیں ناراض ہویا کھلوتا ہے تو ساڈے رلے رلوان کیونکہ تو کلائیں پیا تے کلیاں بندے دا کچھ بھی نہیں ہو سردا تو ساڈے نا رلوان اساں
تیرے بن ونجائے تو سادہ بن ونجے مگر کلا ابراہیم ہے پیا اس دے نال حق کھلوتا ہویا ہے تے او دی کنڈ دوتے او حق دیون والا رحمان کھلوتا ہویا ہے اس کلے ابراہیم دا اعلان پہ ہوندا ہے بدا بیننا و بینکم العداوہ والبغضاء ابدا حتی تؤمنوا باللہ وحدہ کلا ابراہیم تساں دے ظاہر نو وے دیکھ لیو جو کلا کھلوتا ہویا ہے او میرے لگ دے لیندے ہو میں تواڈے نال تام ساں کے جدن تواڈے اندر بھی او طرز عمل آسی او طریقہ آسی او دین آونا ہے او پیغام آونا ہے جیڑا میں ابراہیم دے سینے دے اندر آ گیا ہے تے جے اگر اس ناج تے اس طرز دوتے نہ چلو تا تساں میرے نہیں ہو میں تواڈا نہیں ہاں تے ایو سبق تے درس امام الانبیاء محمد الرسول اللہ نو اللہ کریم نے فرمایا ہے قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دينكم ولي دين اللہ کریم نے فرمایا اٹھ میرا پیغمبر ہن اپنا کمر بستہ ہوون ہن توڑی تائناں دے نال میاں روی رکھیندا رہ گیا ہے انہاں دے گھسے کھبے بھی چلیندا رہ گیا ہے انہاں دیاں کولیاں قرانیاں بھی برداشت کریندا رہ گیا ہے تو ایو تما تے لالچ کیتی رکھیا ہے جو میرے لگ دے لیندے راہ حق دوتے آ ونجل مگر انہاں نے جدن بھی کوشش کیتی ہے تیرے واسطے رستے دے اندر کنڈے وچھائے تیرے واسطے رستے دے اندر ٹوئے کھٹے نے تینوں قتل کرن دے منصوبے بنائے نے تینوں ہر دین دے معاملے دے اندر ناکام کرن دیاں گندیاں کوششاں کریں دے رہ گئے میرا پیغمبر ہن لہذا میرا پیغمبر تو بھی ٹھوک بجا کے اعلان کر دے فصدع بما تؤمر واعرض عن المشرکین ہن لہذا میں بھی کھلم کھلا چھپر سر تے رکھ کے میں اعلان پیا کرے نا میرا اللہ میری کنڈ دوتے کھلوتا ہے تے او مینوں صبر و تحمل دے ایو جے اشارے پیا کریندا ہے میرا پیغمبر پریشان نہ پیا ہوئے تو زمین دوتے اے نہ سمجھے جو میں کلا ہاں پیا میری باں پھدن والا کوئی نہیں ہے میرا پیغمبر تو بھی ایو جے موقع دوتے اپنے بیگانیاں نو وہ مشورہ دے تے او انہاں نو اعلان کر جڑا بابا ابراہیم پیغمبر اعلان کھلوتا کریندا ہے تو انہاں نو آکھو ظالمو جڑے طرز دوتے تساں چل دے پئے ہو منافقتاں وی تواڈے اندر شرک دے گڑدال وی تواڈے اندر بدعتاں دے گبھیر وی تواڈے اندر بدعتاں تے ساریاں غلاظتاں جمع ہویاں کھلوتیاں لہذا تساں پنجاں تناں دے پجاری ہو میں ہکے دا پجاری ہاں پیا لہذا اے کمپرومائز میں تساں بے دیناں دے نال نہیں کر سکدا میں حق سچ دا پیغام دیون واسطے آیا ہاں میں پیغمبر دا ایو ہی اعلان ہے پیا لا الہ الا اللہ کوئی میرے نہ رلے تے بھاویں نہ رلے ونجے جہنم دے اندر مینوں کہیں دی ضرورت کوئی نہیں ہے میرا سجن تا وہ ہے پیا جڑا میرے بابے ابراہیم پیغمبر دی سیرت تے ملت تے چلن والا ہوے لہذا اج تو بعد میں تانوں کھلم کھلا اعلان پیا کرے نا تواڈی تے ساڈی بغاوت دی دشمنی تے جنگ چھڑ گئی ہے شروع ہو گئی ہے لہذا اگے تا میں ہن توڑی توڑے نال نرم معاملہ کریندا رہ گیا لکم دینکم ولی دین
گئی اج دے بعد تہاڈا رستہ الگ ہے تے میں پیغمبر دا الگ ہے تہاڈیاں بھاجیاں برادریاں الگ ہیں تے میریاں الگ ہیں تہاڈیاں خوشیاں غمیاں الگ ہیں تے میریاں الگ ہیں پیاں اللہ فرماندا ہے او دنیا کائنات والیاں کامیاب ہونا چاہندے ہو پے تا تساں ساریاں تو پہلے ایو نسخہ استعمال کرنا ہے مرد مر ونجیا ہے کدائیں حق تے سچ دا پلو تے دامن نہ پہ چھڑیا ہے اگر جے تساں میں اللہ دے دربار دے اندر سرخروں تے کامیاب ہونا چاہندے ہو تے لہذا جدن بھی تساں دین تے اسلام دا معاملہ گاوے سینہ تڑ کے انہاں دے سامنے گا گئے کرو منافقت اختیار نہیں کرنی درمیانہ بن کے لتاں نہیں چھکڑیاں اللہ فرماندا ہے پہلی چیز نے پہ اگر جے تساں تانوں مثال دیوائیں سمجھنا چاہندے ہو ویکھ لے ایک انطاکیہ وسطی دے اندر حبیب نجار چونڈ تو آیا کھلوتا ہے اگے ویکھ لے اللہ فرماندا ہے عززنا سبحان اللہ ہما بثالثن اللہ کریم نے فرمایا سوس وسطی دے اندر جڑے ویلے ویکھیا ہے کہ گناہ عروج تے چلے گئے اساں ایک گلے آئے دعا پیغمبر گلے آئے تریا سا رسول گلے آئے مگر جڑے ویلے سر تو پانی تار ہو گیا ہے ویکھ لے اس پوری وسطی دے اندر ایک ایو جیا بندہ بھی کوئی نہیں ہے پیا جڑا اللہ دا نام لین والا ہوئے ایو جائے گناہگاراں دی وسطی دے اندر ترائے رسول میں پیغام دے کہ انہاں نو گلے آئے اللہ فرماندا ہے اساں بے انصافے کوئی نہ پائے اساں ہن توڑی انہاں نو ون پونیاں نعمتاں نال مالا مال کریں دے رہ گیا ہے مگر جے توڑی اساں حجتاں تمام نہ کر دیواں او توڑی اساں کدائیں عذاب دا پیر نہیں پٹیا اساں انہاں دے اوتے حجت تمام کرن واسطے اپنے رسول تبلیغ واسطے بھیج دتے مگر انہاں ظالماں نے انہاں نو مارن دی کوشش کیتی ہے حبیب نجار جڑے ویلے اپنی اس وسطی دے چونڈ تو کنارے تو اگاں آیا ہے جم گٹا ویکھیا ہے سامنے آ کے تے انہاں دے متھیاں ول ویکھیا ہے سو انہاں دے چہریاں ول ویکھ آکھرے انہو لیس بوجہ کذاب یار تساں انہاں نو نہیں پرکھیا ہن توڑی اندر دی حالت تے کیفیت جانن اللہ کون ہے میں تو انہاں دے چہرے ویکھے ہیں میرا دل منیندا کہ واقعی یہ جیڑی بھی گل پہ کریں دے نہ بالکل سولہ آنے ٹھیک ہے حق تے سچ والی گل پہلی چیز ہے جویں کافر رہا انجے رہ جا تے جی اگر دائرہ اسلام دے اندر آونا چاہنا ہے اندازہ کرو پھر اے نہیں ہے کہ یار ساڑیاں نیکیاں نہیں ہیں اساں اتنے سال عبادتہ نہیں کی دیا نیکیاں نہیں کی دیا اللہ فرماندا ہے ساڈا چونکہ ربط اور تعلق انسان دا تے ساڈا ہوندا ہے دل والا اساں دل دے تقدس نو ویکھ دے ہونے آئے اگر دل دے اندر اس دے روحانیت تے نورانیت پیدا ہو جائے وقت بھاویں ایک دہاڑ بھی اس نے عبادت نہیں کیتی اساں وقت بھی اس دے خلوص نو ویکھ کے ساریاں عبادتاں دے حصے دے اندر لکھ دے 70 سال دا گناہگار آیا ہے مگر ہکو کم کیتا ہے سو آ کے انہاں رسولاں دی ہاں دے اندر ہاں ملا دیتی ہے انہاں دی گل دی تصدیق پیا کریندا ہے واقعی جیڑا گل اے پہ کریندے بالکل سولہ آنے ٹھیک ہے او دی پاداش تے او دے بدلے دے اندر او دی قوم تے برادری نے آپس دے اندر مشورہ کیتا ہے یار انہاں نو چھوڑو پہلے ساڈے گھر دے اندر چوہا لگا کھلا ہے اے ساڈے ہی نسل تے ساڈے خاندان دے وچوں نویں کھمبی نکل دی پئی پہلا اس دا تیا پاچا کر دیواں ہے اللہ فرماندا ہے میں اس لئے اپنی قدرت دی ٹیپ ریکارڈ را کے ویدا کھلوتا تے ریکارڈ پیا کرے نا میں امت محمد الرسول اللہ واسطے ہدایت دا سامان تے خزانہ بنا کے گھلنا ہے جڑے ویلے اس نو حبیب نجار نو چواں پاسوں کور کر کے اس نو تلوار مار کے قتل کرن دا ارادہ پہ کریں
دے آن تیاری پہ کریں دے آن اللہ فرماندا ہے سوسلے فرشتے نو گھلے آئے دوڑ کے ون اس نو قتل پہ کریں دے لہذا اس میرے بندے دا جس نے آ کے حق والیاں دے سینے دے اندر سینہ ملا دیتا ہے اس نو قتل پہ کریں دے نہیں لہذا دے خون نو تلے زمین دوتے نہ ڈھان دے وے اپنے پراں دوتے لے کے محفوظ کر لے دیہاڑے قیامت دے میں اسے دے خون کو لو گواہیاں دیوانیاں میں اے دسا دیونا ہے پیا کہ اللہ دا اعلان ہے پاویں کوئی 70 سال یا 100 سال دا گناہگار بھی کیوں نہ ہوئے ہاں جی اگر صدق دل نال آ کے حق والیاں دی ہاں دے اندر ہاں چ ملاوے انہاں دی تائید چ کرے تے تائید کرن نال اللہ پچھلے سارے گناہ دوتے رحمت دے بلڈوزر پھیر چھڑیندا ہے جڑے ویلے انہاں کافراں نے انہاں بے دیناں نے اس نو تلوار مار کے او دی گردن جدا کیتی ہے ادوں تلوار جو ہی لگی ہے تے اللہ فرماندا کی لدخل الجنہ چلو حبیب نجارا تو کدے داخل ہو جا اس دے نہ روزے آن پائے نہ نمازان نہ عبادتان نہ حجوں تے نہ زکاتان پیا بالکل پرلے درجے دا مشرک تے بدتی ہاں پیا ہکو کم کی تیسوں جو سچیاں دی ہاں دے اندر ہاں چا ملائی اللہ فوراں چاہ کے اس نو جنت دا مالک بنا چھوڑے آئے کی لدخل الجنہ باقی تا سارے آسر پہ اپنے وقت دوتے تو چل سدھا جنت دے اندر کیونکہ تو یو جائے اوکھے موقع دوتے حق تے سچ دا ساتھ دیتا ہے یا مگر اج دے دور تے زمانے دے اندر اس دے معاملہ برعکس پیا ظاہراً تا سارے مومن تے مسلمان صورتاں لے کے ودے ہوندے اندر دی حالت کیفیت نو سوا اللہ دے کوئی نہیں جان سکدا منافقت کریں دے گن پائے یعنی اے بھی شیطان دا دوسرا روپ ان پائے یعنی شیطان دے پترے لیتے چیلے تے او دی ذریت تے او دی اولاد ہے جڑے حق تے سچ تے اللہ دے دین دے معاملے دے اندر رکاوٹاں پیدا کرنا چاہندے دوسرے نمبر دوتے اللہ فرماندا ہے او مومن تے مسلمان او حق تے سچ والے جدن ویکھے جو سر تو پانی تار پہ آندا ہے تو اس لئے میں انہاں دے نال مقابلہ نہیں کر سکدا وت آخری اس دا ذریعہ تے آخری علاج یا وعباد الرحمن الذین یمشون علی الارض عونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما جدن وسطو کم بیرو ونجے تو سلیو جائے فطوری بندیاں دے نال سلام وی نہ لیا کر یعنی انہوں تا وڈا حاجی تے نمازی بنیا بیٹھا ہونا ہے تے جان کے انہاں دے وچ وڑ کے چسکے لینا ہے انہاں دیاں گلاں تے راد لینا ہے یعنی انہاں دے اندر وڑ کے سیاستاں کر کے لتاں چھکن دی بجائے بہتر طریقہ ایو یا جو اپنا ایمان بچاؤ جدن ایو جائے نفاق دی مرزاں لے توڑے نال ٹاکراؤ ونجے مقابلہ کرن دی کوشش کرے تے تو نہ توڑا دل بجھی کھلوتا ہوئے یار سرے دا گندے پیا گندے چ وٹا مرے ساں تا میں آ پلی تو ساں لہذا ایو جائے وستے ہکو علاج یا قالو سلام یعنی مطلب کیا ہے او دے کولو ایو ہکو علاج یا انو آگ صد سلامنی لکم دینکم ولی دین اج تو بعد تیرا ساڈا کوئی تعلق تے جوڑ کوئی نہیں ہے پیا لہذا جے توڑی تیرے اندر گندے غلاظتاں کھلیاں کھلوتیاں ان پیاں او توڑی باویں 14 طبق دی کائنات مل کے بھی میرے مقابلے دے اندر کیوں نہ کھڑی ہو جاوے میں کلیاں وت بھی میں سینہ تڑ کے ساتھ دیونا ہے تا حق تے سچ والیاں دا ساتھ دیونا ہے سمجھ آ گئی نا جی ہاں جی ہن باقی کو جو رہ گیا تو استاد محترم کرے سو ہاں جی وہ 15 منٹ تو چلا آئے تے چلو جی کوئی تھوڑی نہیں تو صحیح کر لے
بہرحال جی جزاک اللہ. میرا ویسے ذاتی دل ہے کوئی دو چار انہوں بھی سن لے میری سنی ہے. اللہ عمل دی توفیق عطا فرمائے.